بڑے افسوس دے نال کہ جیہڑا پروگرام دا اپنا پہلا سیگمنٹ سی، جیہڑا ٹاپک سی، اوہدے وچ آپاں سسٹم دی، یعنی سسٹم دی تباہی دا ذکر کردے پئے سی اور ایہدی بدترین مثال جیہڑی نا اوہ کی ہو سکدی اے؟ جدوں قانون دے محافظ ہی اک وحشی درندے بن جان نا اور عوام دے رکھوالے اوہناں دے سب توں وڈے دشمن بن جان، تاں فیر ملک دے وچ انصاف دی امید ایہہ لے کے بندہ کیہڑے پاسے جاوے؟ لاہور دے علاقے تھانہ غازی آباد دے وچ انسانیت نوں شرمسار کرن دے نال اک ہولناک واقعہ سامنے آیا اے۔ 2 اگست نوں اک نام نہاد قانون دے رکھوالے نے درندگی دیاں ساریاں حداں پار کر دتیاں نیں۔ اے ایس I Imran نامی اہلکار نے سڑک دے اتے اک بھیک منگن والی اک 19 سالہ ذہنی معذور لڑکی نوں آپدی ہوس دا نشانہ بنایا۔ انویسٹی گیشن دے بہانے اس مظلوم نوں موٹر سائیکل تے بہایا تے تھانے لے گیا اور تھانے دے اک کمرے دے وچ ایہہ نیچ قسم دی جیہڑی اے نا اوہ حرکت اور نیچ قسم دا جیہڑا نا جرم کیتا اوہنے۔ اور اس بے بس ماں دی جیہڑی والدہ اے، اوہدی ماں دوپہرے 1 وجے تک آپدی دھی نوں لبھدی رہی اے۔ جدوں راتی 9 وجے اس معذور لڑکی نوں رکشے وچ واپس بھیجیا تے اوہ خوف نال کمبدی پئی سی اور رو رو کے آپدی ماں نوں دسدی پئی سی کہ میرے نال آہ آہ کچھ ہویا اے، میرے نال آہ چلیا اے۔ تے ویسے ساڈے پورے لاہور دے وچ پینک بٹن لگا ہویا اے۔ تسی دیکھیا ہوئے گا نا پینک بٹن، کہ اگر آپ کہیں پر آپ کو پینک ہو جائے، کوئی آپ کو چھیڑ دے، کوئی چھیڑ چھاڑ، تو آپ نے گھبرانا نہیں ہے۔ You just need to press the button, that's it. Button press کرو اپنا، اسی پہنچ جاواں گے اوتھے۔ تے جانا کنہاں کولے اے؟ آہ تھانیاں وچ۔ ایہہ اے ساڈے تھانہ کلچر دی اصلیت، جیہدے واسطے ایہہ پینک بٹن بنائے ہوئے نیں۔ جس جگہ عوام دی حفاظت ہونی چاہیدی، اوہی جگہ درندیاں واسطے بنی پئی اے۔ اگرچہ اوہ گلاں چھڈ دیو، اگرچہ ڈی I جی انویسٹی گیشن نے ملزم اے ایس I نوں جیہڑا نا اوہ گرفتار کر کے حوالات وچ بند کر دتا اے اور انچارج نوں معطل کر دتا اے، جدکہ ڈی I G operations نے پورے تھانے دے 78 اہلکاراں نوں وی معطل کر دتا کہ تہاڈی چھٹی ختم، ٹاٹا، بائے بائے۔ لیکن سوال ایہہ پیدا ہوندا کہ کی سارے ایہہ جیہڑی معطلی اے، ایہہ معطلی ایہناں درندیاں واسطے کافی اے؟ کی ساڈا سسٹم اینا مفلوج ہو چکیا اے کہ غریب اور معذور جیہڑیاں کڑیاں نیں، دھیاں بھیناں نیں، اوہ تھانیاں وچ ہی محفوظ نہیں ہیگیاں؟ فیر کہندے آ کہ جی نظام چینج کرنا اے۔ اک گل یاد رکھنا، نظام اس وقت تک چینج نہیں ہو سکدا جدوں تک محکمہ قانون ٹھیک نہیں ہوندا۔ نظام دی تبدیلی واسطے محکمہ قانون دا ٹھیک ہونا بہت ضروری اے، پر ایہدے اتے روشنی نہیں پانی ہیگی۔ ایہہ صرف اور صرف اک تھانے دا قصہ نہیں اے، بلکہ اخلاقی تباہی دی اک داستان اے۔ برطانیہ، مطلب کہ ہن تاں ایہہ جیہڑی داستان اے نا، ایہہ سرحد پار وی نکل چکی ہوئی اے۔ برطانیہ دے وچ کم سن بچیاں دے نال جنسی زیادتی اور اوہناں دی سمگلنگ دے وچ ملوث 62 سالہ ملزم رخسار احمد the case تسی ویکھ لو۔ اس شخص نوں گریٹر مانچسٹر پولیس نے جولائی 2024 دے وچ ایئرپورٹ توں پھڑیا، ایہنوں کیتا گرفتار۔ اور گزشتہ ماہ جدوں ایہنوں مانچسٹر جیہڑی پولیس اے اوہدے سامنے حاضری دینی سی، تاں ایہنے کہیا کہ میں ٹھیک نہیں ہیگا، میں بیمار ہاں، میری طبیعت نہیں ٹھیک، میں آج نہیں آ سکتا۔ ایہنے بنایا بیماری دا بہانہ اور کیتا صاف انکار۔ لیکن حیرت دی گل ایہہ ویکھو کہ بیماری دا ڈرامہ رچاؤن والا ایہہ ملزم اچانک، ایہہ گل ہن قابل غور اے، ایتھوں پتہ چلدا اے کہ سسٹم کنا خراب اے۔ ایہہ بیماری دا ڈرامہ رچاؤن والا ایہہ ملزم اچانک فیر آزاد کشمیر دے حلقہ ایل اے 4 میرپور توں الیکشن لڑدا اے اور فیر کامیاب ہو کے قانون ساز اسمبلی دا رکن بن جاندا اے۔ حیرت ہوئی؟ تفتیش کار ہن آئندہ 6 ہفتیاں وچ ایہدی پیشی دے منتظر نیں اور اگر اوہ پیش نہ ہویا تے ایہدے وارنٹ گرفتاری اور حوالگی واسطے اقدامات وی کیتے جان گے، جس توں سفارتی جیہڑیاں پیچیدگیاں نیں، اوہ وی پیدا ہو سکدیاں نیں۔ اوہ تاں پچھلے دنوں جیہڑا اک بڑا ہائی پروفائل کیس چلدا پیا سی، جیہڑیاں کڑیاں آئیاں سی، سمجھدا تسی گئے ہووگے، جیہڑیاں دو کڑیاں آئیاں سی۔ اک ویسے ساڈی بدنامی بڑی ہوئی پئی اے، اتوں ایہہ وی معاملہ دیکھ لو۔ اس ملک دے وچ تاں ہن ایہی معیار بندا جا رہیا اے، معذرت دے نال، ویسے جو نظر آ رہیا اے۔ ایہی معیار بندا جا رہیا اے کہ جو جنا وڈا مجرم ہوئے گا، اوہ اونا ہی وڈا سیاستدان تے سیاسی عہدے تے تہانوں ملے گا۔ سنگین جرائم دے ملزمان قانون ساز اسمبلیاں دے وچ بہہ کے ساڈے ہی قانون بنان گے، تاں فیر عام بندے نوں انصاف کداں ملے گا؟ پاکستان دے وچ بچیاں دے خلاف ودھدے ہوئے جنسی جرائم دے اعداد و شمار اس قدر اینے خوفناک نیں کہ انسانی روح کمب جاندی اے۔ اور بچیاں دے تحفظ واسطے کم کرن والی اک تنظیم نے جنوری توں لے کے 2026 تک اک رپورٹ جاری کر دتی، جیہڑی کدی کسے نے پڑھ کے نہیں دیکھی، جیہنے اخلاقی تباہی دا جیہڑا نا سارا ننگا سچ ساریاں دے سامنے رکھ دتا اے۔ اس سال دے پہلے 6 ماہ دے وچ ملک بھر دے وچ بچیاں دے خلاف جرائم دے کل 1914 کیسز رپورٹ ہوئے نیں، جنہاں دے وچ 49 توں جیہڑا نا اوہ بدنصیب نومولود بچے سی، جنہاں نوں سڑک کنارے بے رحم حالت دے وچ سٹ دتا گیا۔ میں، یقین کرو، جیہڑے ایہہ اعداد و شمار اس ٹائم میں دیکھ رہی ہاں اپنی سکرین دے اتے، میں نہیں پڑھ سکدی پئی۔ ٹھیک اے، میں اینا دل سٹرانگ نہیں ہیگا، لیکن ایہہ ساڈا سسٹم اے جتھے بچے جیہڑے نیں نا اوہ محفوظ نہیں ہیگے، بچیاں دے نال ایہہ کچھ ہوندا اے۔ ایہہ اگر تسی اعداد و شمار دیکھو تاں ایہہ ثابت کردے آ کہ ساڈے معاشرے دے وچ ساڈے معصوم بچے جیہڑے پاکستان دا مستقبل نیں، جنہاں نے آؤن والے دناں دے وچ ایہہ پاکستان نوں چلاؤنا اے اگے، اوہ آپدے گھر دے وچ محفوظ نہیں ہیگے۔ نہ آپدے گھر دے وچ محفوظ نیں، نہ اوہ باہر محفوظ نیں۔ اور اس رپورٹ دا سب توں زیادہ خوفناک اور دل دہلا دینا پہلو جیہڑا پتہ کی اے؟ اوہ ایہہ اے کہ 43% جیہڑے کیسز نیں، اوہدے وچ جیہڑے ملزمان نیں، متاثرہ بچیاں دے آپدے ہی قریبی رشتہ دار ہوندے آ، اوہناں دی واقفیت والے ہوندے آ، جدکہ 34% کیسز دے وچ ملزمان اجنبی ہوندے۔ ایتھوں اندازہ لا لو ویسے تسی کہ تقریباً 39% واقعات جیہڑے نیں اوہ بچیاں دے آپدے ہی گھر دے وچ پیش آندے نیں، جدکہ 18% واقعات ملزمان دے گھراں دے وچ ہوئے نیں اور 3% کھلے میداناں وچ۔ یعنی جس گھر نوں بچیاں واسطے سب توں محفوظ ہونا چاہیدا اے، اوہی اوہناں واسطے قبرستان بندا جا رہیا اے۔ صوبائی سطح دے اتے پنجاب 80% کیسز دے نال سب توں اگے اے۔ ساڈا صوبہ پنجاب جیہڑا ترقی دے وچ وی ساریاں نالوں اگے اے، ایہدے وچ وی ساریاں نالوں اگے اے۔ ایہہ باقی بلوچستان وی ساڈے اتے کہندا اے کہ دیکھیں جی، سارا کچھ تو پنجاب کو مل رہا ہے۔ کے پی کے سانوں وکھریاں گلاں سناندا رہندا اے کہ ہمارا خیال نہیں کرتا۔ ریاست کے بچے ہیں نا، ایہہ سارے ریاست دے بچے نیں۔ تے سب توں وگڑیا ہویا بچہ ریاست دا کیہڑا اے؟ پنجاب۔ سب توں لائق بچہ کیہڑا اے ریاست دا؟ پنجاب۔ تے سب توں زیادہ کیسز رپورٹ کرن والا بچہ کیہڑا اے ریاست دا؟ پنجاب۔ 80% کیسز دے نال سب توں اگے اگے جا رہیا اے اور سب توں زیادہ خطرناک صوبہ بن کے سامنے آیا اے۔ اگر تسی سندھ دی صورتحال دیکھو تاں سندھ دے وچ 15% اور باقی تمام علاقیاں توں مجموعی طور دے اتے 5% کیسز رپورٹ ہوئے نیں۔ اور میں تہانوں اک چیز دساں، تسی دیکھدے او اکثر تھانیاں دے وچ، ایہہ تاں اوہ کیسز نیں جیہڑے رپورٹ ہوندے آ۔ اکثر اگر تسی دیکھو تاں تھانیاں وچ جانے آ تے ایف I R نہیں کٹیندی نا۔ اوہناں دا مسئلہ بھلا کی ہوندا اے؟ جے تاں ایف I R کٹی گئی تاں اوہدا بن جاندا ریکارڈ۔ آ پچھلے دنوں میں اک کسے جگہ تے پڑھدی پئی سی، اوہدے وچ رپورٹ دے وچ لکھیا گیا کہ پوری دنیا دے وچ لاہور جیہڑا اے اوہ انتہائی محفوظ ترین سٹی اے، جیہدے وچ کرائم ریشو بہت گھٹ اے۔ ٹھیک اے، چنگی گل اے، ہونی چاہیدی کرائم ریشو گھٹ، لیکن اوہدی ریزن ایہہ اے کہ باہر دے ملکاں دے وچ ہر کیس رجسٹرڈ ہوندا اے، ساڈے ایتھے رجسٹرڈ نہیں ہوندا۔ ساڈے ایتھے تھانے چ جاؤ، ہاں جی، کی ہو گیا تہاڈا، کی مسئلہ اے؟ کچھ نہیں، کچھ نہیں، چلو چلو، نپٹا تا کم۔ ایف I R تاں کٹنی نہیں۔ جدوں ایف I R ہی نہیں کٹنی تے کیس تاں گھٹ ہی رپورٹ ہونے۔ تہاڈے کولے اگر دن دے وچ 200 بندہ آ رہیا اے اپنی کوئی رائے لے کے، اپنی کوئی شکایت لے کے، اپنا کوئی شکوہ لے کے، تے اوہدے وچ درج تسی اک کرنا اے، 199 چھومنتر، تاں ایہی کچھ ہی ہونا۔ ٹھیک اے، بہت سارے واقعات تاں منظر عام تے ہی نہیں آندے ہیگے۔ ایہہ اعداد و شمار کسے وی زندہ اور غیرت مند معاشرے نوں ہلا کے رکھن واسطے کافی ہوندے نیں۔ لیکن ساڈا پتہ نہیں ضمیر، ایہہ نا ہن ضمیر ستا نہیں ہیگا۔ پہلاں کہندے ضمیر سویا ہوا اے، ضمیر ستا نہیں اے، ضمیر مر گیا۔ میرے خیال تے اس ضمیر دے اتے کہہ دینا چاہیدا اے کہ چلیں جی، جو ہوا سو ہوا۔ ساڈے بچے آپدے گھراں دے وچ محفوظ نہیں ہیگے، نہ سڑکاں دے اتے محفوظ نیں اور نہ ہی ایہہ تھانیاں دے وچ محفوظ نیں۔ حالانکہ تسی چیک کرو کہ پورے دے پورے لاہور دے وچ تھانے اس طرح کیتے پئے، وی آئی پی۔ ایس ایچ او صاحب دا کمرہ، ٹیبل ویکھ کے بندہ کہندا کہ یار واہ، ایہہ افسر تاں صرف میرا کم کردا ہوئے گا۔ اوہ جیہڑا پہلے اپنی ٹٹی بھجی کرسی تے جیہڑی گل بات سندا سی، ہن اس عالیشان کرسی دے اتے بہہ کے ہن اوہ وی نہیں سندا۔ جدوں محافظ خود لٹیرے بن جان نا تے ریاست خاموش تماشائی بنی رہوے تاں فیر تباہی مقدر بن جاندی ہے۔ لیکن میں صرف اینا پچھنا چاہواں گی کہ کی میں ہر روز ایداں ہی پروگرام کردی رہواں گی؟ کی میں ایداں ہی ہر روز اک آواز چکدی رہواں گی؟ ایہہ جیہڑیاں چیکاں نیں معصوماں دیاں، ایہہ کوئی نہیں سنے گا؟ کہ ساڈا انصاف دا نظام صرف اور صرف طاقتوراں واسطے ہے؟ جدوں قانون کمزور ہووے، نگرانی کمزور ہووے تے طاقتور نوں راہ مل جاوے اور کمزور دی آواز جیہڑی نا اوہ نپ دتی جاوے، تاں جرم اوبویسلی ودھدا ہے۔ اور جدوں جرم ودھدا ہے تاں فیر اوہدے نال نال مجرم وی ودھدے نیں۔ ریاست دے اتے عوام دا اعتماد انتہائی گھٹ ہو گیا ہے۔ لیکن ہجے وی وقت ہے، دیر آئے درست آئے۔ صرف مقدمہ درج کرن نال نہیں، صرف معطلی نال نہیں، صرف بیانات دین نال نہیں، صرف اگے مائیک رکھ کے تے میڈیا والیاں نوں دس کے کہ جی آج ہم نے پریس کانفرنس کرنی ہے، صرف ایتھے تک نہیں، فلانے مدے پہ بات کرنی ہے، صرف ایتھے تک نہیں۔ وقت ہے کہ ایداں دا نظام بناؤن دا، جیہڑا تسیں اپنی جیہڑی ایہہ وردی جیہڑی پائی ہوندی ہے اور ایہدے وچ کر کے تسیں جرم کرو تے سمجھو کہ جی وردی تہاڈی ڈھال بن گئی ہے، ایہہ نہیں ہونا چاہیدا۔ جتھے عہدہ کسے سنگین الزام دے سائے دے وچ احتساب توں بالاتر نہ ہووے، جتھے بچے محفوظ نہ ہون اور کمزور شہری طاقتور ہون، تاں اوتھے نظام ایویں ہی چلدا ہے۔ اور پچھلے دنوں جیہڑا واقعہ ہویا سی تاں ڈی I G operation Faisal کامران صاحب باقاعدہ اک میڈیا بریفنگ کردے پئے سی، کیونکہ اوہ دو غیر ملکی خواتین سی نا، تاں کر کے۔ لیکن میں ایتھے کہنا چاہندی ہاں کہ ایہہ ساڈے گھر دی بچی ہے، پاکستانی بچی ہے۔ ایہدے بارے چ وی کرو، دسو کہ کہاں، کب، کیسے کیسے ہوا، کیا کیا ہوا، بتاؤ نا اس کے بارے میں۔ اوہ غیر ملکی خواتین تے تاں بڑی چھیتی سارا کچھ کرتا سی کہ وہ اتنے بجے آئی تھی، پھر ہم نے یہ کر لیا، پھر ہم نے وہ کر لیا، پوری بریفنگ دے دتی۔ لیکن ایہہ کسے ماڑے دی بچی سی نا، ایہدا کی ہے؟ کوئی نہیں، ایہہ نہ سہی تے کوئی ہور سہی، کوئی ہور نہ سہی تے کوئی ہور سہی۔ ٹھیک ہے، اور ایہہ بچیاں دی حفاظت ایہہ کس، جیہڑا نا اوہ حکومت دی ذمہ داری ہے؟ کی حکومت ایہہ احسان کرے گی؟ ایہہ ریاست دی بنیادی ذمہ داری ہے۔ اگر اک کمزور لڑکی تھانے دے وچ محفوظ نہیں ہیگی تاں فیر مینوں اوہ جگہ دس دیو کہ بھئی کتھے محفوظ ہے۔ اگر بچے آپدے گھراں دے وچ محفوظ نہیں ہیگے تاں فیر کتھے محفوظ نیں؟ ایہہ جیہڑے اعداد و شمار نیں، ایہہ دن بہ دن ودھدے جا رہے نیں۔ تاں فیر نظام دی کارکردگی دا حساب کون دے گا؟ کدی کہن گے کہ سسٹم نہیں چل رہا، کدی کہن گے کہ نہیں، سوری، میں نے غلط کہہ دیا تھا، چلے گا، ایسے ہی چلے گا۔ عوام نوں صرف وعدے نہیں چاہیدے ہیگے، اوہنوں محفوظ بچے چاہیدے ہے، محفوظ دھیاں بھیناں چاہیدیاں نیں، محفوظ گھر چاہیدا ہے اور ایسا قانون چاہیدا ہے جو کمزور واسطے اونا ہی طاقتور ہووے جنا اوہ طاقتور واسطے ہوندا ہے۔ کیونکہ ریاست دی اصل طاقت بندوق نہیں ہوندی، عوام دا اعتماد ہے۔ اور جس دن عوام دا ایہہ اعتماد مکمل طور دے اتے ٹٹ گیا، تاں اس دن صرف اک تھانہ نہیں ڈگنا، ایہہ جیہڑا سسٹم ہے نا، اوہ ڈگیا۔ جیہڑا تسیں کہندے نا کہ سسٹم تباہ ہو گیا ہے، ایہہ اودن سسٹم تباہ ہونا ہے جدوں عوام باہر نکل آئی۔ تے فیر تہاڈے کول جواب دین دا وی ٹائم نہیں ہونا اور نہ ہی سوال پچھن the time ہونا ہے عوام دے کول۔ بہرحال، ایہدے اتے گورنمنٹ نوں چاہیدا ہے، حکومت نوں چاہیدا ہے کہ نظرثانی کیتی جاوے اور خاص کر کے بچیاں اور چھوٹے بچیاں دے واسطے کچھ ایسے قوانین بنائے جان سختی دے نال، جنہاں دے اتے عمل درآمد ہووے، تاکہ اور تھانہ کلچر جیہڑا ہیگا اور جیہڑا ایہہ واقعہ پیش ہویا ہے، ایہدے اتے مکمل طور دے اتے جانچ پڑتال ہونی چاہیدی ہے اور صرف معطلی نہیں، جو سزا ایہدی بندی ہے قانون دے تحت، اوہ سزا دینی چاہیدی ہے۔ اور جیہڑا جیہڑا بندہ ملوث ہے اس جرم دے وچ، اوہناں ساریاں نوں سزا ملنی چاہیدی ہے۔ فیر تاں سواد آ گیا نا کہ ساڈا قانون چلدا پیا۔ فیر تاں اسیں وی، کی آہندے نیں، کھلے دل نال کہہ سکدے ہاں کہ واقعی نظام نے کچھ چنگا کم کیتا ہے۔ اوہ چنگا کم وی دکھا دیا کرو۔